محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک جنگ موتا دا وقت ہے، جنگ موتا دا وقت ہے، نبی پاک نے حضرت جناب زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ امیر لشکر بنایا ہے۔ آپ فرماتے نے اگر زید شہید ہو جائے نا تے پھر جعفر بن طیار اس لشکر دی امارت سنبھالن گے۔ لوگوں جنگ لگ جاندی ہے، جنگ لگ گئی ہے۔ ویکھنا باپ تے بیٹیاں چے اولاد چے جدائیاں کیویں پیندیاں نے، اور میرے پیغمبر پھر داد رسیاں کیویں کر رہے نے، آپ حوصلے کیویں دے رہے نے، کیونکہ جان دیو باپ دیاں جدائیاں دا صدمہ بہت بڑا ہویا کردا ہے۔ سونےو باپ دی جدائی دا صدمہ بہت بڑا ہویا کردا ہے۔ اور اگلے دن دی بات ہے، میرا دل کردا ہے میں تانوں لنگ دیاں سنا جاواں۔ گجرانوالے دی اندر، گجرانوالے میرے اپنے علاقے دی اندر ایک بہت بڑی شخصیت رب دا ولی جنہ دا نام مولانا محمد انور بیگ رحمت اللہ علیہ آیا ہے۔ او شخصیت جڑی مینوں اپنے میرے ابو جی نال انہاں نوں نال لے کے گئے تے مدرسہ عالم چوک دے اندر جامعہ نصر العلوم اوتھے مینوں داخل کرا کے آیا ہے۔ اے شخصیت مولانا محمد انور بیگ رحمت اللہ علیہ میرے ابا جی دے نال گئے، جا کے مینوں داخل کرایا، لوگوں مینوں داخل کرایا۔ اے شخصیت ہو سی جن نے بڑے بڑے علاقے دے جواناں نوں اے مدرسیاں چے داخل کرایا، جڑے اج پاکستان چوں باہر وی جا کے دین دا کام کردے نے پے، دین پھیلاندے نے پے، نیک لوگ ہویا کردے نے۔ سونیا 2-4 دن ہوئے نے اس شخصیت اس دنیا تو بیماریاں کٹ دیاں رخصت ہو گئی۔ پھر میں اپنی آنکھاں دے نال اس جنازے چ شریک ساں، لوگوں میں سینکڑیاں دی تعداد چ دنیا نو روندیاں ویکھیا، او چیخاں مار مار کے روندیاں ویکھیا۔ اوے او تے دنیا روندی سی، انہاں دے پتر جوان نے، اگوں انہاں دے پتر جوان نے، پر باپ دنیا تو جاوے نا، جان دیو باپ دنیا تو جاوے تے اولاداں پاوے پہلوان بھی ہونا تے یقین کرو لک ٹوٹ جاندا ہے، دل ٹوٹ جاندا ہے، لک ٹوٹ جاندا ہے۔ غماں دے پہاڑ ٹوٹ پیندے نے، غماں دے پہاڑ ٹوٹ پیندے نے۔ یقین کرنا جنازے دی اندر انہاں دے 5-6 بیٹے ایڈے کڑیل ماشاءاللہ جوان تے ہچکیاں لے لے کے چیخاں مار مار کے جنازے چ روندے نے۔ دنیا جبے مار دی یار تسی کی کر دے ہو بے، اور کیوں روندے ہو پہ؟ صبر کرو یار صبر کرو۔ کہنے لگے اسی کیویں صبر تے کرنے پے پڑے نا اکھاں تے کیویں کنٹرول کریے۔ جدو باپ جاوے نا آئے مینوں کتھے یاد آئی حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا۔ حضرت سیدہ فاطمہ دے بابا دنیا تو گئے نے۔ حضرت سیدہ فاطمہ 6 مہینے تک چہرے تے آزا نہیں آیا، چہرے تے 6 مہینے تک ہاسا نہیں آیا۔ کسے نے پوچھیا ہے باپ دی جدائی پہ گئی ہے نا، باپ دی جدائی پہ گئی ہے، چہرے تو ہاسا مک گیا ہے۔ جان ہے جنہ دے باپ جنہ دے والد فوت ہو جان اور انہاں دے چہریاں تو واقعی سے مک جایا کر دے نے۔ یار میرے نالوں ود کے کون جاندا ہے یار غماں تے کی پہاڑ ٹوٹ دے نے، باپ دی جدائی تے کی معاملہ۔ دعا کرنا اللہ جنہ جنہ دے باپ فوت ہو گئے اللہ انہاں دیاں قبراں منور کر دے۔ اللہ شاءاللہ کسے دا باپ دنیا جنا جاوے، کو بچہ بچے یتیم نہ ہو،
تو بچہ بچی یتیم نہ ہوئے. ہائے ہائے لوگوں سیدہ فاطمہ لوگ کسے نے پوچھیا فاطمہ تواڈے چہرے تے آسا کیوں نہیں آندا؟ حضرت سیدہ رو کے فرما دیا نے آپ پوچھن والیو جنہاں دے باپ ٹر جان انہاں دے چہرے تے آسا نہیں آندا. جنہاں دے باپ ٹر جانا انہاں دے چہریاں تو ہاسے مک جایا کر دینے. اللہ اللہ سونے ادھر جنگ موت ہے، جنگ موت ہے. نبی باپ دا اے جناب والا حضرت جعفر بن طیار اس جنگ وچ شہید ہو گئے، شہید ہو گئے. انہاں دی زوجہ بیوہ ہو گئی ہے، انہاں دی زوجہ بیوہ ہو گئی ہے، بچے یتیم ہو گئے. نبی پاک نو چونکہ پتہ سی کہ جعفر تے چھوٹے چھوٹے بچے باپ ٹر جائے تے بچے رل جاندے، باپ ٹر جائے تے بچے ٹھوکراں جو رہ جاندے نے. آسان رل دے آپ ویکھے نے. او یار کل پرسوں دی گل ایک بندہ میں نو ویڈیو بخاندہ سی بیا. ہائے ہائے راول پنڈی دی اندر ایک ستیلا باپ ہے جنہیں بچے نو سوٹیاں نال مارے ہے. کس گل تو میری اجازت تو بغیر ایک پھل کیوں کھادا ہے؟ یار ویکنا اوے سکا باپ اوے پھلا دے ٹیر لا دیندا تے لا کے آندا پترو کھاؤ تے صحیح نا، او میری تیو کھاؤ تے صحیح نا. او ستیلا آئے آئے اوے انہیں ایک پھل کھان دی وجہ تو اینا مارے چیخاں. ایک بار میں ویڈیو ویکھی یقین کرو دوجی بار ویکھن دے دل نہیں کیتا. میرا اپنا دل پر آیا میں کہ کڈا ظالم بندہ ہے. یار گل سن لو نا توجہ رکھو. نبی پاک جدوں ویکھیا ہے جعفر شہید ہو گئے نے نبی پاک اتھوں چلے نا دل چے غم میں. ہائے ہائے جعفر دے بچے یتیم ہو گئے نے، ایدی بیوی بیوہ ہو گئی ہے. نبی پاک چل دے جا رہے نے جا کے انہاں دے ہمسایاں نو حکم دیتا ہے فرمایا کھانا تیار کرو نا، کھانا تیار کرو نا. لوگوں ترمذی اندر روایت موجود ہے، نسائی اندر روایت موجود ہے اور مسلم شریف اندر غالباً روایت موجود ہے. اللہ دا نبی پاک فرماندے نے فرمایا انہاں واسطے کھانا تیار کرو نا، کھانا تیار کرو. اور کھانا تیار کیتا گیا ہے. نبی پاک اپنے ہتھاں نال لقمے توڑ توڑ کے انہاں یتیماں نو کھلا رہے نے. انہاں یتیماں دے جنہاں نو باپ دیاں جدائیاں پہ گئیاں نے نا انہاں دے منہ چ لقمے پا رہے نے. کیونکہ میرے نبی پاک نے اے دور ویکھیا ہے، اے دور کٹیا ہے جدوں باپ دی جدا حضور دی اجے دنیا تے آئے نہیں سن تے باپ دا سایہ پہلے ہی اٹھ گیا، باپ نال جدائیاں پہلے ہی بہ